میرا نکاح عرشاں تے رب خود پڑھا چھڑیا فیضان دی شادی اتے ایک جنج پڑھیے جنج علی دی آئی ویڑے نبی دے میں نہیں چنگی رکھدا پیا کائنات دے اندر پاک نبی دے گھر نالو اچھا گھر رب نے بنا دے ہی کوئی نہیں سانو شیعہ آکھن تا کروڑ ویری آکھن سانو وابی آکھن کروڑ واری آکھن اللہ کرے یار راضی رہے لوگاں دا کی یہ لوگ تے رب دے بارے بھی گلاں کر دینے بندہ تا وط بندہ ہے میں ایک لفظ بولنے لگا او دے اتے انتہائی توجہ دی ضرورت ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم سرکار دیاں 4 بیٹیاں 3 بیٹے 7 اولادہ نے حضور دیاں بیٹے چھوٹی عمر دنیا تو چلے گئے 4 بیٹیاں ہوئیاں سیدہ رقیہ سیدہ ام کلثوم سیدہ زینب اور سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ 4 بیٹیاں حضور دیاں اولاد ساری پیاری ہوندی ہے ایک بندے دے 10 پتر نے یا 10 دیاں نے وہ سارے پیارے لگ دینے پر جیڑی ساریاں تو چھوٹی اولاد ہوندی ہے نا شرانی صاحب اللہ تعالیٰ سلامت رکھے اور خوشیاں بخشے بچی دی ہوئے یا پتر چھوٹا ساریاں تو وہ زیادہ پیارا لگتا ہے حضور دی ساریاں تو چھوٹی شہزادی حسنین دی امہ ہے سیدہ فاطمہ زہرا ہے تقریر میں شروع کر دیتی ہے حضور نے باقی شہزادیاں دی شادی کر دیتی سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ آپ جدوں جوان ہوئی ہیں تو مختلف رشتے حضور کو حاضر ہوئے یا رسول اللہ اسی بھی طالباں اسی بھی طلب کرنے ہیں حضور فرماندے آئے صلی اللہ علیہ وسلم فرمایا کہ میں اپنے رب دے حکم دا منتظر ہاں جو ہی میں نو رب دا حکم آیا جس پاس سے حکم آیا میں اس پاس سے اپنی بیٹی فاطمہ دا فیصلہ کرساں حضرت ابو بکر صدیق عمر پاک مختلف صحابی امدے رہے وقت سارے یار کٹھے ہو کے مولا علی کول گئے تے جا کے آندن علی لگدا ہے بے فیصلہ توڑے حق چوسی فیصلہ توڑے حق چوسی تے تسی جاؤ رشتہ منگو حضور کولو سیدہ فاطمہ دا اگو مولا علی دے لفظ سنو فرمایا کہ میں رشتہ منگن نہیں جاندہ میرا رشتہ او آپے منگ لے سی میں نہیں جاندہ میرا رشتہ او منگ سی شادی ہے نا تو شادی پڑھ دے پہ ہیں مولا علی شرماندے آئے فرمایا میں حضور کل کی میں جاواں بھی یا رسول اللہ میں اس واسطے فرمایا میں نے شرم ہوندی 2 دن اس گل نو گزر گئے پاک رب نے فرشتیاں نو کٹھا کیتا آسمانہ تے سارے فرشتے جدو کٹھے ہوئے تے پاک رب فرمایا کہ فرشتے ہو جنت نو سجا دیو جنت نو سجا دیو جنت نو سجاونا کی ہے جنت تا پہلے بھی بڑی آلہ ہے ادا سجانا کی آپا ویکھو نا مکان بندے نے جدو شادی نیڑے آوے مڑ چونا شونا مرانے آئے نا تازہ کرنے آئے پرانے دور دے وچ لیمبی کر دیاں نمائیاں مڑ اتے پرولے شرولے مار دیاں اللہ فرماندہ بھی جنت نو اور سجاؤ حوراں غلمان ملائکہ مقربین سج جاؤ جنت سج گئی جنت دے اندر شجر طوبہ ہے او درخت جدی ٹانی ساریاں تو چیئے اس درخت دے کول رب تعالیٰ اپنی شان دے لائق جی میں انہوں اٹھاندہ ہے کیونکہ ذات حق ہے نا وہ دے بارے کو لفظ اگر ایسا نکل گیا تے ایمان ہی نہیں رہندا جی میں وہ شان ہے آدھی شان دے لائق اس شجر طوبہ دے نال رب تعالیٰ اپنے عرش تے فرشتیاں نو کٹھا کر کے گل دا لطف لینا تے وقت بول کے دسنا فرشتیاں نو کٹھا کر کے حوراں غلمان کٹھے کر کے اللہ فرمایا کہ آؤ آج ایک شادی نہ کریے جاگنا بھائی فرشتے کٹھے نے حوراں کٹھیاں غلمان کٹھے نے اللہ فرمایا کہ میں آج ایک شادی دا انتظام کرنا ہے
نکاح پڑھاونا ہے یا اللہ کدا ہن میں ایک ایک چہرہ ویکھنا ہے بے گل اتری کتھے آئی اللہ فرمایا اج نکاح علی دا پڑھاونا ہے حاجی صاحب تے پڑھاونا پتہ کدے نال ہے محبوب دی بیٹی سیدہ فاطمہ نال پڑھاونا ہے ہر جوڑا زمین تے بنا ہے کائنات وچ واحد جوڑا علی دا ہے جڑا عرش تے رب خود بنایا ہے پاک رب نے بسم اللہ جی صاحب فرشتیاں دے وچ خود نکاح پڑھایا کدا مولا علی سرکار دا بسم اللہ نکاح پڑھا کے تے فرشتیاں نو فرمایا کہ آپا مٹھائی ونڈنے ہیں نا چھوارے پتاسے یا لڈو مٹھائی خوشی نال حضور دی سنت ہے چھوارے نکاح تو بعد چھوارے ونڈنا حضور دی سنت ہے سرکار دا فرمان بھی ہے اللہ نے کی ونڈا نکاح پڑھا کے فرمایا کہ اس دہاڑے رب نے موتی سٹائے جنت دے موتی سونے دے او دے اتے کی لکھا ہویا جنہ جنہ نو رب جنت دینی آئی نا انہاں دے پیار دے بدلے جڑا انہیں اس گھر نال پیار کردہ ہے او موتی لٹائے گئے جسل نکاح ہو گیا تے فرمایا کہ جبریل ہن میرے یار کول جا تے میرے یار نو آگ کہ اسی علی دا نکاح بیٹی تواڈی سیدہ نساء اہل الجنہ فاطمہ تو زہرا نال پڑھا دیتا ہے تسی زمین تے خود نکاح پڑھا دو مسلمان بھائیو جلدی مکمل کرنا چاہنا ہمیں مسلمان بھائیو جبریل میرے نبی دی بارگاہ وچ آیا ہے آن کے عرض کردہ ہے آقا سن لو میری میں تقریر مکاؤں گا جلدی تو جو تسی سبحان اللہ نانا آکھے آتے تقریر رات دے 11-12 ایک تائیں بھی جا سکتی ہے حاجی صاحب اس واسطے جاگنا ہے جبریل آیا ہے میرے نبی دی بارگاہ دے اندر مٹھو صاحب آن کے عرض کردہ ہے آقا اللہ پہ فرماندہ ہے اسی عرشاں تے علی دا نکاح جناب سیدہ فاطمہ نال پڑھا چھڑے آئے تسی فرشاں تے نکاح پڑھا دیو میرے کریم نبی بولے میرے کریم نبی بولے فرمایا جبریل عرشت نکاح ہویا ہے وکیل بھی تا بندہ ہے تھی ولو وکیل بھی تا ہوندہ ہے میری بیٹی فاطمہ دا وکیل کون بنے آئی ایک بار ٹھیکو گھٹانا آواز ایتھے رہن دینا فرمایا میری بیٹی فاطمہ ولو وکیل کیڑا بنے آئی سننا نے تے ہاتھ تھلے نہیں رکھنا جبریل عرض کردہ ہے آقا فاطمہ پاک ولو وکیل خود رب العالمین بنے آئے خود رب وکیل بنے آئے میرے کریم فرمایا جبریل نکاح دے دو گواہ بھی ہوندے لے نکاح دے دو گواہ بھی ہوندے لے عرشاں سے گواہ کون بنے آئی جبریل عرض کر دینے آقا ایک میں اسو دوسرا میکائیل آئی میرے نبی دے لفظ سنو فرمایا جبریل زمین تے وکیل میں بننا ہے گواہ کیڑے بناونے لے جواب آیا سنیا اللہ پہ فرمانا نہیں
نکاح تواڈا ہے تواڈے علی دا نکاح ہے گواہ ابو بکر تے عمر نو بنا لو ابو بکر تے عمر نو گواہ بنا لو میرے کریم نبی نے علی پاک نو بلایا ہے سمجھ آ رہی ہے علی پاک نو بلایا فرمایا علی تو سنگدا نہیں آیا ہے پر تیرا نکاح عرشاں تے رب خود پڑھا چھڑیا نہیں خود تیرا رب نے نکاح پڑھایا ہے مسلمان بھائیو میرے نبی نے فرمایا علی سدے مار دے کل تیرا نکاح پڑھانا ہے جداں مولا علی پاک نے اپنے سجنہ نو آکھے آئے صبح میرا عقد ہونا ہے میرا نکاح ہونا ہے حضرت علی دے سارے سجن آ گئے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم سرکار نے حضرت پاک علی دا نکاح پڑھایا ہے رخصتی دا ٹائم آیا ہے حق مہر بھی تے ہوندا ہی ہے میرے کریم نے حق مہر دسے آئے چھوٹی بچی آئی سندی کھڑی آئی ایویں دوڑ دیاں جناب سیدہ فاطمہ واللائیاں نے آن کے آندی ہے سیدہ تواڈے بابا جان لے تواڈا نکاح علی نال پڑھا دیتا ہے فرمایا ہاں مینوں بھی پتا ہے تواڈے بابے لے حق مہر رکھے آنے سونے دے سکے حق مہر چ رکھے لے سیدہ فاطمہ دیاں لکھاں ور گئیاں فرمایا اس بچی نو فرمایا جا ایک واری میرے بابے نو بلا کے لے آؤ او لوگو دھیاں پیواں نو صد مارن باپ جڑا بھی مصروف ہوئے کم چھڑدا ہے تر پوندا ہے شرانی صاحب میں ایک نکاح پڑھایا ہے جدوں بچی نو کلمہ پڑھاون گئے ہیں بچی رو کے آکھدی آئی کاری صاحبہ ایک واری میرے ویر نو بلاؤ ویر نو بلایا ہے وہ بچی پھرا دے سینے نال لگ کے اچھی آواز نال رو کے آندی آئی ویرا ابا مر گیا لیا اماں چھوٹی عمر چ مر گئی آئی میں تیری عزت خراب نہیں کی تھی 20 سال میری عمر ہو گئی ہے کدی روٹی ٹائم تے نہ بڑھیا مار لیندہ نہیں ہو کدی کپڑے ٹائم تے نہ تھوپنا مار لیندہ نہیں ہو پر میں تیری عزت دے وچ حرف نہیں آون دیتا ہے اج ڈولی پون دا ٹائم ہو گیا نہیں اج بابل دا ویڑا چھڑ کے پئی وینیاں ایک خریت منگلیاں جاندی بار خریت جوڑی پاوی 7 سال ہو گئے شرانی صاحب میں لفظ نہیں بھلے آیا بچی آکھ دیئے ویرا ایک خریت منگلیاں نا پیا کری پھرا دیا لکھاں دا بن ٹوٹیا رہی جنہوں پتہ رہی ہے بھین آج پرائے گھر پہ جاندی ہے انہیں رو کے آتا ہے بول کی منگنی ہے بچی آکھ دیئے ویرا اکو خریت چلے جداں میرے ساورے شار دے وچوں تیرا گزر ہوئے رک دیا 2 منٹ میرے ویڑے وچ رک جاوی میں سر اچھا کر کے آکسا میں موئے وارسا دی تھی نہیں میرا ویر جیدہ ہے
تے بہناں نوں بھراواں دے وڈے مان ہوندے تے پیو تے ود پیو ہوندا ہے مسلمان بھائیو میرے کریم نبی وال پیغام گیا ہے میرے کریم فرمایا اس بچی نو فرمایا چل میری بیٹی میں آ رہی آیا حضور مسجد دے اندر بیٹھے آئے نکاح پڑھا کے فارغ ہوئے آئے سرکار چلدیاں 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 حضرت پاک سیدہ فاطمہ دے کول آئے فرمایا بیٹی کیوں رونی ہے وے بابا اج مینوں ماں یاد آ گئی ہے 5 سال عمر آئی جدو میری ماں خدیجہ مینوں چھڑ گئی آیا مینوں ماں والا پیار بھی تسی دتا آئی مینوں پیو والا پیار بھی دتا آیا ہے اج دوے گھر پئی جانی ہاں بابا ایک گل کرنا چاہنی ہاں میرے نبی نے سینے نال تھی نو لایا فرمایا فاطمہ بول میری بیٹی کی آنکھنی ہے بابا میں سنیا نہیں میرے حق مہر وچ تسی دنیا دی دولت رکھوائیے فرمایا ہاں بیٹا حق مہر میری شریعت میں علی نو آکھے آئے سونے دے سکے حق مہر چ دے گا اے گل سن دی پئی پاک سین نالے رودیاں تے آندیاں ہن وڈ کرے آئے گل دی ایویں ہتھ بن کے آندیاں بابا قیامت تک جتنیاں بیٹیاں دی بھی شادی ہونی ہے حق مہر دنیا دی دولت رکھی ہونی ہے بابا میں دنیا دارا دی تھی تا نہیں ہاں میں محمد دی بیٹی ہاں میرا بھی حق مہر دنیا دی دولت رکھی ہے بابا اونا وچ تے میرے وچ فرق کی رانا نے میرے کریم فرمایا فاطمہ بیٹی مت بول کی حق میں رکھواونا نہیں ہن توجہ نال سنے آئے جناب سیدہ فاطمہ بولیاں فرمایا بابا میں حق مہر اے رکھوانا چاہیے ایک ایک بندے دی توجہ دی ضرورت ہے مظہر خواہ عرض کر دیا لے بابا علی لال تسی میرا حق مہر نکاح پڑھایا ہے حق مہر دے اندر شرانی اس گل پہاڑا لڑو باری آگئی ہے بابا حق مہر دے اندر میں دنیا دی دولت نہیں لینی ہاں فرمایا بیٹی فاطمہ اور کی لینی ہے ایکو گھٹا لو اور کی لینی ہے آوازی گھٹا لو اور کی لینی ہے عرض کر دیا لے بابا حق مہر دے اندر تواڈی امت بخشی جاوے تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ذکر مصطفیٰ شان مصطفیٰ حق مہر دے اندر تواڈی امت بخشی جاوے نبی نے جدوں ایک گل سنی فرمایا بیٹی ہنے رب نال گل کر لینے آئے یہ دا مطلب ہے کہ میرا نبی مختیار کل نبی ہے حضور کر سکتے ہیں ہاں جی حضور گھروں نکلے لے ایویں ٹردیاں میرے کریم نبی مسجد وچے آئے جبریل پہلے آیا کھڑایا آیا نہیں توجہ کی تھی یار تسی جبریل پہلے آیا کھڑایا میرے کریم آقا بولے فرمایا جبریل کیویں آیا
جبریل عرض کر دن یا رسول اللہ تھوڑی پاک بیٹی رو رہی آئی مینو رب فرمایا ہے یا جبریل پتہ کر کے آ میرا یار کیوں پیا روندا ہے میرے یار دی سزا دی کیوں روندی ہے اچھا مینوں دسو سیانے بندے بیٹھے ہو اللہ نو کوئی نہیں پتا ہا جے کوئی آکھے پتہ نہیں ہا مسلمان نہیں رہندا تے جے پتہ ہا تے جبریل کیوں گلا ہے جبریل تاں گلا ہے سو کہ دنیا داراں نو پتہ لگ جاوے جو شانہ والا محبوب ہے جبریل آن کے عرض کر دیں یا رسول اللہ اللہ پیا فرما دے شہزادی جنت رو کیوں رہیاں نے فرمایا جبریل میری بیٹی تاں رو پئی ہے حق مہر دے اندر دنیا دی دولت نہیں لینا چاہتی اوتے میری امت دی بخشش پئی منگ دی ہے جبریل نال میرے نبی نے گل کیتی ہے جبریل واپس گیا ہے جا کے عرض کر دے یا اللہ تیرا کریم محبوب فرمانا نہیں میری بیٹی دا حق مہر دنیا دی دولت نہ ہوئے بلکہ میری امت دی بخشش ہوئے جواب آیا جبریل جا میرے یار نو جا کے راک دے جے فاطمہ ایویں خوش ہے اساں اودی خوشی وچ رضا مند ہے اسی حق مہرچ امت دی بخشش کر دیں آگے میرے کریم جدو ایک گل سنی توڑے تے میرے لجپال خوشی نال ٹر دیا پاک سیدہ فاطمہ دے کولو آئے آن کے فرمایا میری بیٹی اللہ نے توڑے تے علی دے نکاح دے حق مہر دی برکت نال قیامت والے دیارے میری امت دی بخشش کر دینی ہے سیدہ پاک گل سنی تے رو کے وقت پوچھ دیاں بابا ایک گل لیاون والا کون ہے فرمایا جبریل عرض کر دیاں لے بابا جبریل بھی سچا ہے جائے پیغام گھلا ہے اور رب بھی سچا ہے تسی پیغام لے کے آئے ہو تسی بھی سچے ہو بابا میں نو پورا یقین ہے پر جے ایا گل کدی کاغذ تے لکھی جاوے آئے یار گل تے اپڑو یار یقین بھی ہے جبریل بھی سچا رب بھی سچا تسی بھی سچے میں یقین کر لیا پر بابا ایا گل جے کدی رب کاغذ تے لکھتے چا دیوے ہائے ہائے کو گل دا پتہ لگا سی حضور دی آل نال پیار کیوں کرنے ہیں ایک گل لکھی جاوے حضور موڑ واپس آئے فرمایا فاطمہ میری بیٹی جے تو ایمیں آنی ہے تے رب نال ایمیں گل کر لینے ہے ہائے ہائے ایڈا لاڑلا نبی نبیاں چی رب نہیں بنایا جیڈا لاڑلا ساڑا نبی ہے صلی اللہ مسلمان بھائیو حضور واپس تشریف لے آئے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی ہے جبریل میرے رب فرمایا جبریل وقت جا میرے یار کولوں جبریل دوبارہ آیا ہے عرض کرنے لے یا رسول اللہ حکم ہوئے فرمایا جبریل جڑا پیغام تھوڑی دیر پہلے لے کے آیا رہی ہو یہ گل کاغذ تے لکھوا کے لے جا جبریل واپس گئے لے اللہ دی بارگاہ دے اندر عرض کردا ہے یا اللہ جڑی گل پہلے فرمائی شہزادی جنت تیرے نبی دی بیٹی ہے ایک گل لکھواونا چاہتی ہے پاک رب بولیا فرمایا جبریل جا یہ لکھاون دی گل آئی گئی ہے جنت
جنت چوں زم حریر دا کپڑا لے کے آ جاگتے ہاتھ کٹ کے آکھو یار سبحان زم حریر دا کپڑا لے کے آؤ جبریل زم حریر دا کپڑا لیا ہے اللہ دی بارگاہ وچ پیش کیتا ہے قدرت دی قلم چلی حضرات ہن توجہ سونا رب پیا لکھدا ہے کی اللہ پیا لکھدا دے گواہ ہو جاؤ ہائے ہائے علی تے فاطمہ دا نکاح ہویا دے حق مہر دے اندر اسی پاک محمد دی امت دی بخشش پہ لکھنے آئے اتے قدرت دی مہر لا دیتی ہے جبریل او زم حریر دا کپڑا لیا ہے میرے محبوب دے کولوں آیا ہے جداں محبوب دے کول حاضر ہویا ہے تیار کے عرض کردہ ہے یا رسول اللہ اللہ نے لکھے آرے بات مور بھی لائی ہے میرے نبی نے جدوں کپڑا ویکھے آئے تحریر ویکھیے حتی بدینت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے قریب نبی اتنا مسکرائے لے حضور دیاں داڑا نظر آمن لگ گئیاں کیوں امت دی بخشش دی سند ہاتھ ویچے آ گئی آئی روندے بھی امت واسطے جے مسکراہٹ آئیے تو بھی امت واسطے امت دے مگر مسکراہٹ ہے حتی بدینت رسول اللہ حضور دیاں داڑا مسکراون نال نظر آون لگ گئیاں ورکہ چکیا حضور جناب سیدہ فاطمہ زہرا دے کول آئے آپ نے جدو وہ کپڑا پیش کیتا نا سرکار فرمایا بیٹی فاطمہ اب ویکھو سیدہ فاطمہ نے جدو ویکھا نا تے اتے مور لگی ہوئی قدرت دی مور جناب سیدہ کونین نے وہ کاغذ وہ کپڑا ویکھا تو ہون پتہ کی عرض کر دیا بابا ہون ودا کر دیو آیا ہون ودا کرو داج چ پتہ کیا چکی تکیا اپنا گدیلا ہوندہ ہے نا چمڑے دا بنے ہویا بستر مٹی دا بنا استاوا جائے نماز ایک گنتی دیاں 4-5 چیزاں دیاں پیومن نال لاڈ کر دیاں نا تے پورے مان نال جناب سیدہ فاطمہ عرض کر دیاں بابا داج مختصر کیوں ہوئے مفہوماً عرض کر رہے ہیں حدیث تے منو ان لفظ نہیں مفہوماً حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا جواب سنو فرمایا بیٹی فاطمہ پہاڑ ویکھ رہی ہیں جی بابا فرمایا جے تیرا باپ چاہوے اے پہاڑ سونے دا بنا کے تیرے نال ٹور سکدا ہے حضور دے اختیار تے سبحان اللہ بندا ہے یا اسی اہل سنت اور ساڈا عقیدہ ہے حضور فرمایا میں پہاڑ سونے دا بنا کے تیرے نال ٹور سکنا تے بابا وقت داج تھوڑا کیوں ہے جہیز کم کیوں ہے میں تواڈے اگے انج کرنا بلفظ ادو سن کے تو کڈنے نہیں ایتھے رکھنے حضور رحمت صلی اللہ علیہ وسلم بولے فرمایا بیٹی فاطمہ تینوں داج تھوڑا تاں پیا دینا قیامت تک آون والیاں دھیاں غریباں دیاں میری نظر دے وچن میں تینوں داج چوکھا دیواں کسے غریب دی دھی ہوئے وہ داج دے نہ سکے تے جو دی اکھ وچ موتی آ گئے کہ یار میرے کول بھی دولت ہوئے میں بھی پاک نبی دی طرح چوکھا داج دیواں ہاں تے میرا امتی قیامت تک رسی میں محمد تو غریب امتی دا رومنا ویکھا نہیں جاندہ فرمایا جو داج تھوڑا بھی اس کو ہویا نا تے اس سینہ چوڑا کر کے آکسیوں میاں کی ہویا جے داج تھوڑا ہے تو موڑ کی ہویا میرے نبی تو تھوڑا ہی دیتا میں تے اپنے غریب امتیاں دے سینے چوڑے کیتی جانا تے میں آکھدا ہونا جدو شادی دی محفل تے ہوما میں گل ضرور کردا ہونا کہ داج دے مگر ساڑیاں دھیاں بڑھیاں نہ ہوئے چاچا ہے تے او دا حق ہے کہ پیو اگر او دا مر گیا بچی دا تے اے چاچا ہے او دے سر تے جاتے ہاتھ رکھ دے وے انہوں آکے کوئی گال نہیں تیرا پیو مرا تے میں تیرا پیو جیندہ نہیں بیٹھا چھوڑ پڑ جاوے تے سیانے یار میرا چھوڑ پڑا ہویا ہے تے پڑھیاں میریاں بطریاں میریاں تے او پڑھیاں ہویاں کوئی نہیں چھوڑ نوکری لگا ہویا ہے تے چھوڑیاں پڑھنے تے موڑا سی انہوں دے نال کیویں رشتہ کریے او سیانے آندے انہوں چنگا نال تے ہر کوئی نہیں باندھا ہے پڑھے ہویا نال تے سارے رشتہ کر لیں دیں چستا تاں تیرا پتر پڑھا ہویا ہوئے تے وہ بطری تیری ان پڑھ آئی
تو جاتے سر تے ہاتھ رکھ کے تے بچی دے شگن پورے چکریاں راتی اکھ لگیا مدینے والا مائی دیدار کرواون نہ آ جاوے غریباں دیاں بچیاں اوور ایج ہو رہی نے اور اس وجہ تو اوور ایج ہو رہی نے کہ نہ اس ظالم معاشرے دے رسمہ پوریاں ہومن نہ رواج پورے ہومن ہن 5 لاکھ تو سونا ہے بیٹھیو چلے گیا ہے 5 لاکھ دا تولہ ہے تے جس جڑا بٹھے دے بھائی مزر کا کام کردہ ہے قبلہ حاجی صاحب بابا ظفر جڑے بٹھے دے کام کردہ ہے تے 7 دیاں کدی دیاڑی ڈھیندی ہے کدی نہیں ڈھیندی ہن وہ 7 دیاں دا پیو 5 لاکھ روپیہ پہلے بناوے تے 1 تولہ سونا کتے مڑ 2 لاکھ ترائے تو گھٹ لکڑ نہیں بن دے فرنیچر ہے نہ اُدھے کولو 3 لاکھ اوسی تے وہ فرنیچر بنا سی میں اجے تک صرف فرنیچر تے تولے سونے تے ہاں اجے تائیں جڑے سوٹ اسی دینے آئے اے میڈی آج منگیوا آج مہندی آج جگاوا آج کی آج جناب وہ وڈل برات نال جانا ہے سوٹ وکھرا وہ بٹھے تے کام کرنے والا مزدور تو اتنا نہیں کر سکتا تو چلو جی وہ کاری گزرے بھائی مزر خان کاری گزرے ایک بچی دا ہو جاوے تے مجڑیاں مگر 6 بیٹھی ہیں انہوں دا کی بڑسی حضور دا دین اتنا سخت نہیں آ تے نہ ایڈا اوکھا ہا جیڈا اوکھا سی بنایا ہے او دا انجام اسی ہن بھگت دے پے ہیں کوئی بچیاں دے سر وچ سفیدی آ گئی وال چٹے ہو گئے نہ اس ظالم معاشرے دا رسم تے رواج پورا ہوئے نہ غریب دیاں یتیم بچیاں بر وقت پرائے گھر وچ جاون جے یہ امت پاک نبی دی پاک شریعت دے مطابق راندی اور یتیم بچیاں دے سر اتے ہاتھ چاچا رکھ دا ماما سینے نال لاندا مینو عزت والے نبی دی عزت دی قسم ہے او بات چک کے چلان والے پاک نبی دے غلاموں او کبھی بھی دھیاں گھر وچ کلیاں بہ کے نہ روے نا یتیماں بچیاں دیاں سسکیاں یتیماں بچی دیاں اکھاں وچ ہنجو کبھی بھی نہیں آنیاں سن کیوں جس دن تو امت نے پاک نبی دا دین چھڑا ہے تے یہودی دی غلامی اچ ٹریا ہے ہن روندا ہے آندا ہے میں رسم کیویں پوری کراں اوے پہاڑ سونے دا بنا کے ٹور سکدے آئے تے وقت امت دی غربت ویک کے فرمایا نہیں جے میں بھی چوکھا داج دیتا تے غریب کی کرسی میں اگلی گل اگر نہ کرانا تے میں نو اپنا ضمیر ماردا ہے تے میں تقریر دے آخری لفظاں تے سواد نال تقریر چھڑن لگا نکران او قیدی ہو کے عورتاں آئیاں نے تے لوگ لے کے جا رہے نے حضرت سیدہ فاطمہ نو پاک علی فرمایا فاطمہ تواڈے ابو او کنیزاں لونڈیاں تقسیم کر رہے نے تے ایک نکرانی تسی بھی لے لو چکی خود پین دے ہو سبحان اللہ حسنین دا جھولا آپ جھولان دے ہو وقت گھر دی صفائی وقت جھاڑو سارا گھر دا کام کپڑے تواڈے ہاتھ تھک جاندے نے سیدہ باپ پردہ مولا علی دے نال بابے کو لائیاں تے آندیاں بابا ایک نکرانی مینوں بھی دیو چا ہن لفظ سنیا ہے بھائی میں تواڈے پیری ہاتھ رکھنا لفظ سنیا ہے سرکار نے سر تے ہاتھ رکھ کے تے بیٹی نو پتہ کی فرمایا فرمایا فاطمہ میری بیٹی نکرانیاں اپنے واسطے نہیں ہیں بیٹا تو کام ہتھاں نال کرنا ہے بابا تے سارے جگ نو نکرانیاں ونڈ رہے ہو تے بابا میں تہاڈی بیٹی نہیں ہاں میں بھی تھک جانی ہاں ایک نکرانی تے مینوں بھی دیو چا فرمایا بیٹا آپا نوکر نہیں رکھنے آپا نوکر نہیں رکھنے آپا خود کرنا ہے بابا مڑ میں تھک جانی ہاں ہن کو جواب سنو فرمایا میں تینوں ایک تسبیح دسنا جس وقت تھک جاویں نا نماز پڑھ کے 33 واری سبحان اللہ 33 واری الحمدللہ 34 واری اللہ اکبر پڑھ کے اپنے جسم تے پھیر لویں تیری تھکاوٹ ختم ہو جاسی نوکرانی نہیں کام خود کرنا ہے ہائے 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 حضور تے نوکرانی کسے دی دین و نوکرانی تے اسی جڑی لے کے ہم نے آئے بس میں ایتی تک کہاں اس تو اگے میں نہیں بول دا
اسی شادی پتہ کیوں اسی آنے اب یار یہ ساڑھے لفظ نے اور یار ساڑھا تا کپڑے دھومن والا ہی کوئی نہیں، یعنی بطور دھوبی ساڑھی روٹی پکاون والا ہی کوئی نہیں، بطور نائی یا چڑویا ساڑھے پٹھے وڈن والا کوئی نہیں، بطور مزدور اور یار ساڑھے تا گھر دا گویا انجن والا کوئی نہیں، بطور نوکر اسی لوگاں دی دھیاں نو اہمیت دیتی ہے۔ جے تسی یہ آکھ دے کہ یار اسی آدھی دھی بنا کے لئی ہم نے آئے، سبحان اللہ، ہولی کیوں آکھ دب کے آکھو سبحان اللہ۔ فیضان نو بھی آندہ پہ آتے جڑے جڑے شادی شدہ نے انہاں نو بھی تے جنہ دیاں نیڑے نے اللہ سارا دیاں نیڑے ہو جاویں، سارے انہوں آندے پہ میں نے ایک چھوڑ آندہ اس کا مولوی صاحب آئی تا دعا مانگ دے دلو مانگ میری پوج پوے ہونتے، میں کہا پترا سانو اسی بھی مولوی انوان دے ایسے ساڑھی پوج گئی تیری بھی پوج جیسی ہے۔ اور دوستو گھر دے وچ نیم اوچ ہو جاندی ہے، بندہ ہے نا گھر دے وچ نیم اوچ کدی زندگی وچ کئی واری ہو جاندی ہے، کدی ٹائم تے روٹی نہ پکی، کدی ٹائم تے کپڑا نہ دھوپا، کدی ٹائم تے مطلب پٹھا پاڑا نہ ہویا تے مڑ کاوڑی آ جاندی ہے، جبکہ حضور صلی اللہ علیہ وسلم دا خیرکم خیر لاہلی، حضور فرما دیں تواڈے چ چنگا ہوئے آپا نے جدی داڑھی ہوئے پگڑی ہوئے نمازی ہوئے تسبیح پڑھدا ہوئے او چنگا ہے۔ حضور فرما دیں چنگا تواڈے جنوں حضور چنگا آکھن چنگا تو ہوئے نا، فرمایا تواڈے چ چنگا ہوئے جڑا گھر والیاں نال چنگا ہے۔ باہر اسی جانے ہاں نا اکو جڑے چھوار بکر او مڑ آندے یار کڑائی بناؤ دیسی مرغے دی، تے کدی آندا ہے جناب او بناؤ اپنا بکرے دی کڑائی بناؤ، او آپس وچ پیزے تے برگر تے شوارمے تے مطلب طرح طرح دیاں او پارٹیاں چل دیاں نا، ہستے کھیڑ دے باہروں آونا تے یا گھرے وڑنا تے متھے ہوتے وٹ پہ جاونا تے بالاں نو لڑنا تے او ہی نہیں کیتا نے تے بائیں کنج لونیاں تے سلطان رہی بن جاونا۔ او بالاں دا کیا قصور ہے یار، تو سارا دن اپنی مرضی نال چردا وتا ہے تے گھر آ گیا ہے تے چلو کم از کم تو ناندے واسطے کچھ ہی نہیں لے آندا، حالانکہ لے آونا چاہیدا۔ جڑے چپ ہوندے نے مینوں تواڈے تے شک پوندا ہے، حالانکہ لے آونا چاہیدا نا، جے باہر دے بندے حقدار بیلی سجن حقدار ہیں تواڈے او زگر برگر دے تے فلانے برگر دے تے گھر دے جڑے بال ہیں تواڈے او حقدار نہیں ہیں، او بھی او بھوکے سو گئے جی سب صحیح فرما رہے ہیں، اللہ انہاں دی صحت نال زندگی دراز کرے۔ گھر دے بچے انتظار کرتے رہے کہ ابا بازار گیا کاش لے اسی سجنا واسطے سارا کچھ جے تے گھر والی واسطے یار دو مٹھے جملے ہی کوئی نہیں پیار دے، چلو ہتھوں شے نہیں دے سنگا زبان دے دو مٹھے جملے تا دے نا یار انہوں، تو تیرے گھر وچ ماں چھڑتے آئیے، پیو چھڑتے آئیے، بھرا چھڑتے آئیے، وطن وسیب چھڑتے آئیے کہ ہٹ تے جھڑکیاں بھی اودے مقدرہ چ لکھی ہوئی ہیں، ایڈیاں تا نا سلوکیاں نہیں نا چنگیاں، بعد اتفاقیاں تا ایڈیاں تا نہیں نا جڑ دیاں جناب نو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اگلے دن ایک قدرتی ایک محفل تو فارغ ہویا تے سیت بہ گئے، پچھو اور باہر آیا تے او گھر والی اودی ودی آئی سکا السلام علیکم، اماں اگے مینوں دکھ روندی بیٹھی ہے جو پتر میرا نہیں بندا، او باہروں وڑا نا تو سکا سوانی میں السلام علیکم، تے اماں ہولی جا میرے نیڑے ہوتے آندی ویکھا ہی رن مرید دے کام گھارے چ وڑدا تے رناں نو کہدا کسے سلام لے نے یہ ہن رن نو سلام تے ہلا ودایا۔ میں انہوں آکھا اماں تو اجے تک انہوں نو سمجھائے، جے تو انہوں دھی سمجھ لویں آنا تے کدی تو گلہ نہ کریں آنا، جس سے سس نو سمجھ دیئے مڑ نو بھی سس نو سس سمجھ دیئے مڑ ماں نہیں سمجھ دی، جس سس دھی سمجھ لوے تے نو ماں سمجھ لوے، اے عدالتاں چ نہ کوئی وکیل رہنا ہے نہ کوئی جج رہنا ہے، کیوں انہوں نے پتہ لگ جاسی ہے امت پاک محمد دی شریعت اتے آ گئی ہے، اسی تاں دا برباد ہوئے ہیں، اسی تسلیم ہی نہیں کرنے ہیں، اسی آنے نوکھاں دی لین دی ہے، آنے ایسی کوئی نہیں، او بولو چلو تے صحیح ہو شہیدو، آنے آنا نوکھاں دی لین دی ہے، ہونی ہو نوکھن جنہ تینو وعدہ جگر دا ٹکڑا دے چھڑا ہے، حالے ہو نوکھن شریک ہیں، یہ میں حاجی صاحب جو فرمان شریکاں دیئے، وہ شریک نہیں جنہ تیرے پتر دا ایمان مضبوط کر دیتا، وہ شریک نہیں ہیں جنہ نے تینو اپنا جگر دے چھڑا۔ چلو بہرحال موضوع لمبا ہے، اگر چھڑ گیا تو پھر ختم نہیں ہونا۔ جدو حضرت فاطمہ تو زہرا یاد ہے وہ ویکھا تے ویکھ کے جناب سیدہ فاطمہ تو زہرا عرض کر دیاں بابا ہون مینوں الوداع کرو۔ سرکار نے پاک علی نو ودا جدو کیتا نا سیدہ فاطمہ تو زہرا نو تے پہلی رات سیدہ فاطمہ نے پرچی کڈی، آندیاں علی زندگی دا پتہ کوئی نہیں تے جے میں تواڈے تو پہلے دنیا چھڈ جاواں تے محمد دی دھی اتے ایک احسان ضرور کریں،
فرمایا فاطمہ اے تو خوشی دی رات ہے تے موت دیاں گلاں جناب سیدہ فرما دیاں علی جس ویڑے وچ میں رہی آنا میں ہر ٹائم بابے نو روندا ویکھا ہے میں بابے نو کدی ہستا نہیں ویکھا امت دے غم وچ روندا رہیا میرا بابا مینوں بھی موت یاد ہے اے پرچی ہے جدو میری روح نکل جاوے میرے اتے احسان کریں کفن دے نال جس ٹائم کفن مینوں پواون لگو پرچی وچا بنیا ہے تے میرے قبر دے وچ رکھ چھڑیا ہے ہائے میں اودی اگے وجہ پڑھی ہے پاک علی پوچھا بھی کیوں کفن نال کیوں لے جاؤ توجہ ہے نا بھائی آخری لفظ میری زبان تے نے پاک علی جدو یہ گل پوچھی تو سیدہ فاطمہ تو زہرا فرما دیا نے علی قیامت والے دیہاڑے جدو قبراں پھٹسن قالوا یا ویلنا من بعثنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون قرآن شریف سورہ یاسین 23 پارہ قبراں پھٹسن بندے وچوں نکلسن امت میرے بابے دی کابری کھڑی ہو سی گناہاں دی وجہ نال پکڑی کھڑی ہے تے بندے روندے کھڑے اچھا یار ساری تقریر ایک پاسے رکھتے 3 سکنٹاں واسطے منٹ بھی پورا نہیں گل دل تے لے آیا ہے سانو روندا ویکھ کے یہ صحیح حدیث ہے سانو روندا ویکھ کے امت نو روندا ویکھ کے حضور رو پوسن سانو جرم میں کیتے رو مدینے والا مائی رہا غلطیاں تو کیتیاں رو مدینے والا مائی رہا حضور جدو سانو روندا ویکھ سننا تے حضرت علی نو سیدہ فاطمہ فرما دیا میں اس ٹائم آ دے کفن دے وچوں ایک کپڑا کٹساں تے میں جاتے اللہ دی بارگاہ وچ عرض کرساں یا اللہ اے تیری مور نہیں لگی ہوئی تیرا وعدہ نہیں ہو کہ علی تے فاطمہ دے نکاح دے حق مہر دی برکت نال میں تیرے بابے دی امت بخشساں لا تبدیل لکلمات اللہ تے یا اللہ تیرے الفاظ تا تبدیل نہیں ہوندے آئے تیری مور ہے او میرا بابا کھڑا روندا ہے او میرے بابے دی امت روندی کھڑی میں اتنا چر جنت وچ نہیں جاندی جتنا چر میرے بابے دی امت جنت وچ نہ جا امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرما دین کہ اتو آواز ہو سی کہ اللہ فرما سی جڑے تواڈے گھر نال پیار کردے آئے انہاں نو اج آکھو او جنت وچ تواڈے نال جاون سیدہ فاطمہ تو زہرا فرما دیا میں بابے دی بارگاہ عرض کرساں بابا دھیاں پیوواں نو روندا ویکھ نہیں سکتیاں بھائی مزر پتر نک تے کپڑا رکھتے نا کولو لگ جاندا ہے او آندا ابے دی چادر خراب ہوئی پئی ہے بس میں اشارہ کر رہا منجی تے ڈٹھا پیا ہے پیشاب وچے او کپڑا رکھ تے نکل جاندا او آندا ابے چو یار سمیل لمدی ہے دماغ نہیں کام کردا بڑا دھیاں کدی نک تے چادر نہ رکھسن چھپری ناکتے نہ رکھسن میں پرسنلی کو جیسیاں دیاں نو میں جاننا بھئی وہ دوے شارج پرنیاں ہوئیاں نا تے اتھو او جلدی نال پٹھا باڑا مال منی گویا پا کرتے تو آکسن سائنو میں نے چھاڑا ابے دے گھریں چھاڑا تے جی وہ آکسی میری ویل کائی نہیں تے وہ میں چھپری نال مو کاجتے تے وہ وچو پاک ڈنڈیاں مطلب جڑے آپ بنیاں تو ٹردیاں ٹراندیاں جلدی نال آ جاسن تے برجائیاں کمے لگیاں ودیاں یا براق کوئی نہیں تے کالا نال آتے ہو ابے دی چادر بدل سن آدھے ہتھا نال پیشاب دھوسن مڑ نواسی دی مڑ خوشبو لاسی مڑ داڑی دے تیل لاسی مڑ کگی کرسی مڑ تلیاں ملسی مڑ سیرے تیل ملسی مڑ خوشبو پوڈر ساٹتے تے کپڑے شپڑے دھو دے تندی اتے گاتے مڑ کالا نال مگرو ہون پچھلے ٹائم دی مڑ کالے اور جلدی نال آکسی ابا ہون میں وڈیل موڑا اساں اللہ تینو سکھ دے وے تے صحت دے وے زمین ہی نہیں لیں دیاں نک تے کپڑا ہی نہیں رکھ دیاں تاں فرمایا گیا پتر نعمتے تے دی خدا دی رحمتے رحمتاں کدی زامتاں نہیں بن دیاں ہوندیاں نعمت بعض اوقات بندے واسطے زوال دا سبب بن سکتی ہیں موٹر سائیکل نعمت ہے مگر روڈ تے جان دیاں حادثہ بھی اس سے نعمت نال ہویا کار نعمت ہے مگر روڈ ایکسیڈنٹ نعمت دی وجہ تو ہویا لیکن رحمت خدا دی ہوئے تا کدی اوکھا نہیں ہومن دین دی آپ اوکھا ہو سی ابے نو اوکھا نہیں ہومن دین دی روٹی بنا کے ابے دے منہ وچ سی میں اس خوشی دے موقع ہوتے اللہ دے حضور دعا کرنا اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے ساڑھے بھائی نو نعمتہ بھی دے وے تے رحمتہ بھی عطا فرماوے اللہ تعالیٰ شادی خانہ آبادی فرماوے جتنے آئے ہو وقت کڈا تشریف لے آئے اللہ ساریاں دانا قبول فرمائے
آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین جی جناب حاجی صاحب دا حکم ہے جی تواڈی بھی فرمائش ہوئے دے نال سبحان اللہ فرما حضور حاجی صاحب فرما دینے سلطان باؤ کی فرما دینا آپ فرما دینے اللہ فی اللہ چمبے دی بوٹی مرشد مل وچ لاری بوٹی اندر مشک مچا جان بھلاتے آری او نفی اسباب نفی اسوات دا پانی ملے ہر رگے ہر جاری جیوے مرشد کامل باہو آتے جسیے بوٹی لائی اور تواڈی فرمائش ہوئی پڑھدا جاواں بابا حاجی ظفر خان حاجی مظہر صاحب حاجی بھی بن جائے گا چلو نکل گیا موچو حضور حضرت شیرن پاک بھی فرما دینے الف آمیاں ڈھولا ساتھے آمی کدانے تیرا راہ تکیندیاں تھکے نین نمانے ڈھولیا جدا چا کی توے بیٹھے کول نہ بانے کدی ساڑے وہائے تواڈے کول ٹھکانے حاجی صاحب بے بیا کر جتو دے تائیوں کیتے نی پردے بسے شارگ نیڑے پردے رکھے ہنر دے لگی تانگ وطن دی او مایا بڑکن ڈانڈ ہجر دے سٹے عشق وے ڈھولیا رسے تروڑ صبر دے تے ترس کر جانی سانگے آن رلاوی
گدا پٹھ بچھوڑا چوکا موڑ وساوی ساتھے ہر دم آوی منگا نت میں دعانی ہوا مڑ میں سہاگنے جے ٹھولیا گل نال لاوی آخری دو شیر حضور سنشرن پاک فرما دینے دال دل دیاں گلا گلا دال دل دیاں گلا کینوں کھول سناواں رول دی وچ پردیساں کوج وانگ کرلاواں گوشے بیٹھ ہی کلی رو رو نیر بہاواں لے لے نام تو ساڈا ڈھولیا من پرچاواں آخری شعر تے زندگی دے میلے حضور سنشرن پاک فرما دے لے زہاد زامن ہووی حاجی صاحب تسی جتنے نسبت والے بندے بیٹھے ہو پیران دے ہتھاں چ ہاتھ جنہ دے ہیں وہ کاملہ نواندا ہے زاد زامن ہووی ڈھولیا دوویں جہانی دندے باجے تو ساڑے سبے چھوڑ دیتیاں نی کملی سمجھ کے منوں کملی سمجھ کے منوں کملی سمجھ کے منوں غیر چھوڑ گیانی ہے ہن ساریاں لجاں ڈھولیا گل تیرے پیانی سلام پڑھیے بیٹی فاطمہ دا وکیل کون بنے آئی ایک بار ٹھیکو گھٹانا آواز ایتھے رہن دینا فرمایا میری بیٹی فاطمہ والوں وکیل کیڑا بنے آئی سننا دے تے ہاتھ تھلے نہیں رکھنا جبریل عرض کردہ ہے آقا فاطمہ پاک والوں وکیل خود رب العالمین بنے آئے خود رب وکیل بنے آئے میرے کریم فرمایا جبریل نکاح دے دو گواہ بھی ہوندے لے نکاح دے دو گواہ بھی ہوندے لے عرشہ سے گواہ کون بنے آئی جبریل عرض کر دے لے آقا ایک میں اسوں دوسرا میکائیل آئی میرے نبی دے لفظ سنو فرمایا جبریل زمین تے
وکیل میں بننا ہے گواہ کیڑے بناونے لے جواب آیا سنیا اللہ پیا فرمانا نہیں نکاح تواڈا ہے تواڈے علی دا نکاح ہے گواہ ابو بکر تے عمر نو بنا لو ابو بکر تے عمر نو گواہ بنا لو میرے کریم نبی نے علی پاک نو بلایا ہے سمجھ آ رہی ہے علی پاک نو بلایا فرمایا علی تو سنگدا نہیں آیا ہے پر تیرا نکاح عرشاں تے رب خود پڑا چھڑیا نہیں خود تیرا رب نے نکاح پڑھایا ہے مسلمان بھائیو میرے نبی نے فرمایا علی سدے مار دے کل تیرا نکاح پڑھانا ہے جداں مولا علی پاک نے اپنے سجنہ نو آکھے آئے صبح میرا عقد ہونا ہے میرا نکاح ہونا ہے حضرت علی دے سارے سجن آ گئے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم سرکار نے حضرت پاک علی دا نکاح پڑھایا ہے رخصتی دا ٹائم آیا ہے حق مہر بھی تے ہوندا ہی ہے میرے کریم نے حق مہر دسے آئے چھوٹی بچی آئی سندی کھڑی آئی ایویں دوڑ دیاں جناب سیدہ فاطمہ واللائیاں نے آن کے آندی ہے سیدہ تواڈے بابا جان لے تواڈا نکاح علی نال پڑھا دیتا ہے فرمایا ہاں مینوں بھی پتا ہے تواڈے بابے لے حق مہر رکھے آنے سونے دے سکے حق مہر چ رکھے لے سیدہ فاطمہ دیاں لکھاں ور گئیاں فرمایا اس بچی نو فرمایا جا ایک واری میرے بابے نو بلا کے لے آؤ او لوگو دھیاں پیواں نو صد مارن باپ جڑا بھی مصروف ہوئے کم چھڑدا ہے تر پوندا ہے شرانی صاحب میں ایک نکاح پڑھایا ہے جدوں بچی نو کلمہ پڑھاون گئے ہیں بچی رو کے آکھدی آئی کاری صاحبہ ایک واری میرے ویر نو بلاؤ ویر نو بلایا ہے وہ بچی پھرا دے سینے نال لگ کے اچھی آواز نال رو کے آندی آئی ویرا ابا مر گیا لیا اماں چھوٹی عمر چ مر گئی آئی میں تیری عزت خراب نہیں کیتی 20 سال میری عمر ہو گئی ہے کدی روٹی ٹائم تے نہ بڑھیا مار لیندہ نہیں ہو کدی کپڑے ٹائم تے نہ تھوپنا مار لیندہ نہیں ہو پر میں تیری عزت دے وچ حرف نہیں آون دیتا ہے اج ڈولی پون دا ٹائم ہو گیا نہیں اج بابل دا ویڑا چھڑ کے پئی وینیاں ایک خریت منگلیاں جاندی بار خریت جوڑی پاوی 7 سال ہو گئے شرانی صاحب میں لفظ نہیں بھلے آیا بچی آکھ دیئے ویرا ایک خریت منگلیاں نا پیا کری پھرا دیا لکھاں دا بن ٹوٹیا رہی جنہوں پتہ رہی ہے بھین آج پرائے گھر پہ جاندی ہے کہ رو کے آتا ہے بول کی منگنی ہے بچی آکھ دیئے ویرا اکو خریت چلے جداں میرے ساورے شار دے وچوں تیرا گزر ہوئے رک دیا 2 منٹ میرے ویڑے وچ رک جاوی میں سر اچھا کر کے آکساں
میں موئے وارساں دی تھی نہیں میرا ویر جیندہ ہے تے بہناں نو بھراواں دے وڈے مان ہوندے تے پیو تے وت پیو ہوندا ہے مسلمان بھائیو میرے کریم نبی وال پیغام گیا ہے میرے کریم فرمایا اس بچی نو فرمایا چل میری بیٹی میں آ رہی آیا حضور مسجد دے اندر بیٹھے آئے نکاح پڑھا کے فارغ ہوئے آئے سرکار چل دیاں حضرت پاک سیدہ فاطمہ دے کول آئے فرمایا بیٹی کیوں رونی ہے وے بابا اج مینو ماں یاد آ گئی ہے 5 سال عمر آئی جدو میری ماں خدیجہ مینو چھڑ گئی آیا مینو ماں والا پیار بھی تسی دتا آئی مینو پیو والا پیار بھی دتا آیا ہے اج دوے گھر پئی جانی بابا ایک گل کرنا چاہنی میرے نبی نے سینے نال تھی نو لایا فرمایا فاطمہ بول میری بیٹی کی آنکھنی ہے بابا میں سنیا نہیں میرے حق مہر وچ تسی دنیا دی دولت رکھوائیے فرمایا ہاں بیٹا حق مہر میری شریعت میں علی نو آکھے آئے سونے دے سکے حق مہر چ دے گا اے گل سن دی پئیے پاک سین نالے رودیاں تے آندیاں ہن وڈ کرے آئے گل دی ایویں ہتھ بن کے آندیاں بابا قیامت تک جتنیاں بیٹیاں دیوی شادی ہونی ہے حق مہر دنیا دی دولت رکھی ہونی ہے بابا میں دنیا دارا دی تھی تا نہیں میں محمد دی بیٹی میرا بھی حق مہر دنیا دی دولت رکھی ہے بابا اونا وچ تے میرے وچ فرق کی رانا نے میرے کریم فرمایا فاطمہ بیٹی مت بول کی حق میں رکھواونا نہیں ان توجہ نال سنے آئے جناب سیدہ فاطمہ بولیاں فرمایا بابا میں حق مہر اے رکھوانا چاہیے ایک بندے دی توجہ دی ضرورت ہے مظہر خواہ عرض کر دیا لے بابا علی لال تسی میرا حق مہر نکاح پڑھایا ہے حق مہر دے اندر شرانی اس گل پہاڑا لڑو باری آگئی ہے بابا حق مہر دے اندر میں دنیا دی دولت نہیں لینی فرمایا بیٹی فاطمہ اور کی لینی ہے ایکو گھٹا لو اور کی لینی ہے آوازی گھٹا لو اور کی لینی ہے عرض کر دیا لے بابا حق مہر دے اندر تواڈی امت بخشی جاوے تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ذکر مصطفیٰ شان مصطفیٰ حق مہر دے اندر تواڈی امت بخشی جاوے نبی نے جدوں ایک گل سنی فرمایا بیٹی ہنے رب نال گل کر لینے آئے یہ دا مطلب ہے کہ میرا نبی مختیار کل نبی ہے حضور کر سکتے ہیں ہاں جی حضور گھروں نکلے لے ایویں ٹردیاں میرے کریم نبی مسجد وچے آئے جبریل پہلے آیا کھڑایا آیا نہیں
نہیں توجہ کیتی یار تسی جبریل پہلے آیا کھڑا آئی میرے کریم آقا بولے فرمایا جبریل کیویں کیویں آیا ہے جبریل عرض کر دن یا رسول اللہ تھوڑی پاک بیٹی رو رہی آئی میں نو رب فرمایا ہے یا جبریل پتہ کر کے آ میرا یار کیوں پیا روندا ہے میرے یار دی سزا دی کیوں روندی ہے اچھا میں نو دسو سیانے بندے بیٹھے ہو اللہ نو کوئی نہیں پتا ہا جے کوئی آکھے پتہ نہیں ہا مسلمان نہیں رہندا تو جے پتہ ہا تو جبریل کیوں گلا ہے جبریل تاں گلا ہے سو کہ دنیا دارہ نو پتہ لگ جاوے جو شانہ والا محبوب ہے جبریل آن کے عرض کر دیں یا رسول اللہ اللہ پیا فرما دے شہزادی جنت رو کیوں رہیاں نے فرمایا جبریل میری بیٹی تاں رو پئیے حق مہر دے اندر دنیا دی دولت نہیں لینا چاہتی اوتے میری امت دی بخشش پئی منگ دیئے جبریل نال میرے نبی نے گل کیتی ہے جبریل واپس گیا ہے جا کے عرض کر دیں یا اللہ تیرا کریم محبوب فرمانا نہیں میری بیٹی دا حق مہر دنیا دی دولت نہ ہوئے بلکہ میری امت دی بخشش ہوئے جواب آیا جبریل جا میرے یار نو جا کے راک دے جے فاطمہ ایویں خوش ہے اساں اودی خوشی وچ رضا مند ہے اسی حق مہرچ امت دی بخشش کر دیں آگے میرے کریم جدو ایک گل سنی توڑے تے میرے لجپال خوشی نال ٹر دیا پاک سیدہ فاطمہ دے کولو آئے آن کے فرمایا میری بیٹی اللہ نے توڑے تے علی دے نکاح دے حق مہر دی برکت نال قیامت والے دیارے میری امت دی بخشش کر دینی ہے سیدہ پاک گل سنی تے رو کے وقت پوچھ دیاں بابا ایک گل لیاون والا کون ہے فرمایا جبریل عرض کر دیاں لے بابا جبریل بھی سچا ہے جائے پیغام گھلائے اور رب بھی سچا ہے تسی پیغام لے کے آئے ہو تسی بھی سچے ہو بابا میں نو پورا یقین ہے پر جے ایا گل کدی کاغذ تے لکھی جاوے آئے یار گل تے اپڑو یار یقین بھی ہے جبریل بھی سچا رب بھی سچا تسی بھی سچے میں یقین کر لیا پر بابا ایا گل جے کدی رب کاغذ تے لکھتے چا دیوے ہائے ہائے کو گل دا پتہ لگا سی حضور دی آل نال پیار کیوں کرنے ہیں ایک گل لکھی جاوے حضور موڑ واپس آئے فرمایا فاطمہ میری بیٹی جے تو ایمیں آنی ہے تے رب نال ایمیں گل کر لینے ہے ہائے ہائے ایڈا لاڑلا نبی نبیاں چی رب نہیں بنایا جیڈا لاڑلا ساڑا نبی ہے صلی اللہ مسلمان بھائیو حضور واپس تشریف لے آئے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی ہے جبریل میرے رب فرمایا جبریل وقت جا میرے یار کولوں جبریل دوبارہ آیا ہے عرض کرنے لے یا رسول اللہ حکم ہوئے فرمایا جبریل جڑا پیغام تھوڑی دیر پہلے لے کے آیا لئیوں یا گل کاغذ تے لکھوا کے لے جا جبریل واپس گئے لے اللہ دی بارگاہ دے اندر عرض کردہ ہے یا اللہ جڑی گل پہلے فرمائی شہزادی جنت تیرے نبی دی بیٹی ہے ایک گل لکھواونا چاہتی ہے پاک رب بولیا فرمایا جبریل
گئی ہے جنت چوں زم حریر دا کپڑا لے کے آ جاگتے ہاتھ کٹ کے آکھو یار سبحان زم حریر دا کپڑا لے کے آؤ جبریل زم حریر دا کپڑا لیا ہے اللہ دی بارگاہ وچ پیش کیتا ہے قدرت دی قلم چلی حضرات ہن توجہ سونا رب پیا لکھدا ہے کی اللہ پیا لکھدا دے گواہ ہو جاؤ ہائے ہائے علی تے فاطمہ دا نکاح ہویا دے حق مہر دے اندر اسی پاک محمد دی امت دی بخشش پہ لکھنے آئے اتے قدرت دی مہر لا دیتی ہے جبریل او زم حریر دا کپڑا لیا ہے میرے محبوب دے کولوں آیا ہے جداں محبوب دے کول حاضر ہویا ہے تیار کے عرض کردہ ہے یا رسول اللہ اللہ نے لکھے آرے بات مور بھی لائی ہے میرے نبی نے جدوں کپڑا ویکھے آئے تحریر ویکھیے حتی بدینت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے قریب نبی اتنا مسکرائے لے حضور دیاں داڑا نظر آمن لگ گئیاں کیوں امتی بخشش دی سند ہاتھ ویچے آ گئی آئی روندے بھی امت واسطے جے مسکراہٹ آئیے تو بھی امت واسطے امت دے مگر مسکراہٹ ہے حتی بدینت رسول اللہ حضور دیاں داڑا مسکراون نال نظر آون لگ گئیاں ورکہ چکیا حضور جناب سیدہ فاطمہ زہرا دے کول آئے آپ نے جدو وہ کپڑا پیش کیتا نا سرکار فرمایا بیٹی فاطمہ اب ویکھو سیدہ فاطمہ نے جدو ویکھا نا تے اتے مور لگی ہوئی قدرت دی مور جناب سیدہ کونین نے وہ کاغذ وہ کپڑا ویکھا تو ہون پتہ کی عرض کر دیا بابا ہون ودا کر دیو آیا ہون ودا کرو داج چ پتہ کیا چکی تکیا اپنا گدیلا ہوندہ ہے نا چمڑے دا بنے ہویا بستر مٹی دا بنا استاوا جائے نماز ایک گنتی دیاں 4-5 چیزاں دیاں پیومن نال لاڈ کر دیاں نا تے پورے مان نال جناب سیدہ فاطمہ عرض کر دیاں بابا داج مختصر کیوں ہوئے مفہوماً عرض کر رہے ہیں حدیث تے منو ان لفظ نہیں مفہوماً حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا جواب سنو فرمایا بیٹی فاطمہ پہاڑ ویکھ رہی ہیں جی بابا فرمایا جے تیرا باپ چاہوے اے پہاڑ سونے دا بنا کے تیرے نال ٹور سکدا ہے حضور دے اختیار تے سبحان اللہ بندا ہے یا اسی اہل سنت اور ساڈا عقیدہ ہے حضور فرمایا میں پہاڑ سونے دا بنا کے تیرے نال ٹور سکنا تے بابا وقت داج تھوڑا کیوں ہے جہیز کم کیوں ہے میں توڑے اگے انج کرنا بلفظ ادو سن کی تو کڑنے نہیں ایتھے رکھنے نہیں حضور رحمت صلی اللہ علیہ وسلم بولے فرمایا بیٹی فاطمہ تینوں داج تھوڑا تاں پیا دینا قیامت تک آوان والیاں دھیاں غریباں دیاں میری نظر دے وچن میں تینوں داج چوکھا دیواں کسے غریب دی دھی ہوئے وہ داج دے نہ سکے تے جو دی اکھ وچ موتی آ گئے کہ یار میرے کول بھی دولت ہوئے میں بھی پاک نبی دی طرح چوکھا داج دیواں ہاں تے میرا امتی قیامت تک رسی میں محمد تو غریب امتی دا رومنا ویکھا نہیں جاندہ فرمایا جو داج تھوڑا بھی اس کو ہویا نا تے اس سینہ چوڑا کر کے آکسیوں میاں کی ہویا جے داج تھوڑا ہے تو موڑ کی ہویا میرے نبی تو تھوڑا ہی دیتا میں تے اپنے غریب امتیاں دے سینے چوڑے کیتی جانا تے میں آکھدا ہونا